السلام علیکم ماڑیو پینو تے ماڑیو پنیو صبح بخیر تے اج شادی ہے تے اللہ تو سانتی اپنے حفظو مان وچ رکھے اج جلیا شادی ہے پر تے انہاں شادی پر سدیا وا ساتھ نبی نے دوستاں دی شادی ہے تے اساں کی وی اس سدیا یا ادریس نے امی ابو سپیشل ماڑی شادی ہے پر اچھا اللہ اس کی ڈھیر ساریاں خوشیاں دے تے اللہ کامیابیاں دے اس ہاں صاحب جی تساں ہاں جی تائی پھر آئی گئے ہو آج آمین آمین اس طرح دوستی بھی جڑی ہے نا اللہ تعالی تسن قائم کرے آمین اسا انشاءاللہ انہاں نے نال نال تا اللہ دے سارے خوش نے دے وے اس جگہ ادریس نے برات آئی سی دو دن پہلے ماسٹروں دی جڑی برات ہے نا او ایتھے ہی آئی سی ہے تا ہن اس مارے پڑے نہیں اج تے اللہ مارے پڑے دے سارے خوش نے دے وے تے ہن اسا پہنچیا حالا وچ تے انشاءاللہ پھر بعد دے تسن ملاقات کر سکاں صحیح ہے صحیح ठीक हो गया बाकी बरात आई गया जी उधर चेक कर जाओ जी तहसीब साहब आप شادی پر بھی سٹائل بنیا اس طرح سارے کی خوشیاں نصیب کرے بہت سونا آیا وا سب کچھ بہت سونا آیا
ماریو پہنا ساریاں نے کی کومنٹ کرنا ہے کہ جس مڑے نے شادی ہے اس نے کیڑے کیڑے انگلینڈ وچ رشتہ دار رہنے نے کیڑے کیڑے نے رشتہ دار ہے کیڑے نے فیملی ہے اتھے میں کی فون دی پہنا ملیاں ساریاں جاننے والیاں ساریاں پیار کرنے والیاں محبت کرنے والیاں جنہاں کی میں نہیں جاننی سی او بھی مکی اچھی تے ملیاں تے بڑے پیار تے محبت نال ملی کا ہم نے نہ تاری کرنا جو یاد نہیں نہ تاری انہاں نے بھی پہنا نے شکریہ ادا کرنا اتنی خوش ہاں سارا سکیل بالکل ادریس نے شادی والا بنیا وا سارا ماحول ادریس نے شادی والا یقین کرو بہت دل خوش ہویا وا اتنا میں سوچ ہی نہیں سکی میری اج گلا اچھا ہی بولیاں سونا لگا دل خوش ہویا وا بالکل وہ ماحول ہے وہ ہی چیز ہے جنانی ساری اگ تھلی اجے تک کتنی عوام آئی ہوئی تو ساری یاد کرنا آواز سونے لگنی آواز کون اچھنی تو چلو جی کون آدی سنی دیا کن ٹوٹی جی مسٹیج ادریس یہ جایا ہے اور ڈفرینٹ ہے Thank you.
خان امي كي جا اي سونا کھانا پکا يا جماعة مزيان يا جماعة دريس بنعيش في جي شادی سی اللہ انہاں کی ڈھیر ساری خوشیاں دے تے اللہ تعالی ہر مسلمان کی آباد کے ساتھ رکھے آمین